میرے سونے نبی سین دے رنگے ہوئے جدا رب کریم اتنی محبت لوگیں دے دل وچ پئیے ایک ولی کامل مکہ شریف حج دی تیاری جو بڑھئیے فرمائی نے جدا تیاری فرمائیے اون دے بچے دی دید جو پئیے آدھے بابا کیڑے دی تیاری بنائی کھنی نمے کپڑے کیوں وٹائی کھنی آدھے میرا بچہ ویدہ پیا بیت اللہ کو دیکھن بچے سوچے بیت اللہ دا مانا تین دے اللہ دا گھر جڑا کہیں دے گھر ونی دے گھر والے دا دیداری تا ضرور کریں دے میرا ابا جو ویسے ایک کعبے کو بھی تکے سے کعبے والے کو بھی تکے سے آدھے میرا بابا منت لئی جل میں کو بھی نال رلئی جل میں بیت اللہ بھی دیکھ ساں گھر والا خود اللہ بھی دیکھ ساں آدھے میرا بچہ پیدل دے سفارن تے دے وچ طاقت کائے نہیں میں تے کو گھنتے نہیں جل سکدا جڑا بابے منہ فرمائیے دیا وس نہیں لگا بچے بارے شنجوں دی وسائیے تے صدقے ونیا رب کریم کو ایہا رومانا لیا کھڑا بھی پسند آئی کامل فرمین دن وے رومن سکھ ہی موں کو انجھونل دھومن سکھ جیڑا رو پم دے اوندا کم ہو پم دے جیڑا نیر وہا بہ دے عرشیں والا رب رنگی ہوں کلابہ فرمائے نے جڑا بابا منہ فرمایا بچے رومن تے زور لایا آخر ابے کو ترس آیا تیاری کر ویندے رلے گھن ویندے جڑا پند کر مکے وچ قدم ٹکائیے اجا کعبے تے دید پائیے طواف نصیب نہیں تھیا بچے دی روح پر آواز کر گئیے بڑھڑا بابا روندہ کھڑے آدھے ہائے میں غلطی کیتی ہے اتنی لمبا سفر نہ کراما ایکوے دے گھنتے ناما حاطف غیب کنو آواز یہ مجھا نہ تھی وجوانا اے دیکھن دا فرقے تو دیکھنی بیت اللہ کو تیڑا بچہ دیکھانے اللہ کو تے کو کعبے وچ پوجا چھوڑیم تیرے بچے کو میری سے کہائی میں آپ کا نہیں کو مگوا چھوڑیم میرے آقا کریم دے رنگے ہوئے شانے والے جڑا مکے ویندے ہن رب شانہ ویتا ودھیں دے ہن